اللہ اکبر کبیرہ. حضرات ویلا گزردا گیا، نبی کریم دی زندگی دا آخری سال. اللہ اکبر کبیرہ. سفر دا مہینہ جدو آیا طبیعت نساز ہوئی. نبی علیہ السلام مسجد دے اندر کدی لیٹ تشریف لے آنا، بلال حبشی حجرہ عائشہ دے بالکل دروازے دے نال کھڑیا ہونا. کدوں دروازہ کھلے حضور تشریف لے آن، نالے دیدار کراں تے نالے سرکار دا استقبالی نعرہ ماراں. صحابہ ایک دن جمع ہو کے نبی علیہ السلام دی تمارداری کرن گے. نبی علیہ السلام دی بارگاہ چادر یا سیدی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، حضور تواڈی طبیعت نساز، شدت دا بخار ہے. سونیا جدو تسی جماعت کران واسطے تشریف نہ لیاؤ، تواڈے مصلی تے کھلو کے جماعت کون کراوے؟ میرے نبی نے فرمایا اے صحابہ جدو میں نہ آواں ادو میرا غلام ابو بکر صدیق جماعت کرائے. صدیق اکبر دا نا آیا، مصلی امامت کھلو کے جماعت پہ کرامنے نے. اللہ اکبر کبیرہ. جڑے پیچھے کھلوتے نے ایمان دے ماڈل، اللہ ہستیاں وچ نفوس قدسیہ، حضرت صدیق اکبر جماعت پہ کرامنے نے. نبی علیہ السلام حجرہ عائشہ اندر تشریف فرمانے. میرے نبی نو خیال آیا اج میں یار نو مصلی امامت کھڑا کیتا ہے، میں ویکھاں تے صحیح میرا صدیق میرے مصلی تے کڈا کو سونا لگدا ہے. میں ویکھاں میرا صدیق میرے مصلی تے کڈا کو سونا لگدا ہے. تے سیدنا صدیق اکبر جماعت پہ کراندے نے. میرے نبی علیہ السلام نے حجرہ عائشہ چوں ذرا کو پردہ پیچھا کیتا ہے صدیق نو ویکھن واسطے. تے سیدنا صدیق اکبر نے دوران نماز کعبے والا رخ پھیر کے مصطفیٰ ول کر چھڈیا ہے، مگر وہ سارے صحابہ دا رخ مصطفیٰ وال ہو گیا. انہاں خیالاں دی عکاسی حضرت سلطان العارفین سلطان باہو رحمت اللہ تعالی علیہ آپ نے بڑے کمال دی ترجمانی کی دی. آپ فرماندے نے اے تن میرا اے چشی ماں ہووے تے میں مرشد ویخنا رجا لولو دے مڈ لکھی لک چشمے ایک کھولا ایک جا اتنا ڈٹیا اتنا ڈٹھیا اے سب رنایا وے. ہاں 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 اتنا ڈٹھیا اے سب رنایا وے. اور کدے وال اے بجا مرشد دا دیداری ہے با مرشد دا مرشد دا دیداری ہے با مرشد دا باہو مرشد دا اے منو لکھ کروڑا جاں حضرات سارے صحابہ دا رخ مصطفیٰ وال ہو گیا. آکھو سبحان اللہ. نہیں نہیں نہیں، جنہوں منہ زبانی یاد ہے صرف وہ بندہ کہ سبحان اللہ. اللہ جڑا اچھی بولے ان مدینے ضرور بلا لیں.
اللہ اکبر کبیرہ. سارے صحابہ کا رخ مصطفیٰ وال ہو گیا. حضور نو ویکھی جا رہے. شریعت آندی ہے کعبے ول رخ پھر جائے دوران نماز. کعبے والوں رخ پھر جائے تے نماز ٹوٹ جاندی ہے. شریعت دا فیصلہ. لیکن سیدنا صدیق اکبر نماز دے وچ رخ سرکار ول جدو کیتا، میرے نبی نے فرمایا صحابہ جی آقا، فرمایا صفا درست کر لو، نماز تو ہی مکمل کر لو. نماز ٹوٹی بھی نہیں، رکی بھی نہیں، چھٹی بھی نہیں، نماز بھی جاری رہی ہے، دیدار مصطفیٰ بھی ہوندا رہا. آج مولویاں اپنی کتاباں چ لکھے ہے نماز کے اندر نبی کا خیال آ جائے تو بیل گدے سے زیادہ برا ہے. ڈیڑھ گٹھ داڑی والے تے بڑے بسترے والے پنڈ پنڈ پھردے نے، اے آندے نے نبی دا خیال نماز وچ آ جائے تے بیل گدے نالوں زیادہ برا ہے. سنیاں دا ایک پیر بولیا، روشن ضمیر بولیا، کھڑی دا تاجدار بولیا. یہ دا جواب سب تو پہلا میاں محمد بخش رحمت الرحمان نے دیتا ہے. انہوں نے کہا مولوی جی ونڈ اپنی اپنی ہے تے پسند بھی اپنی اپنی ہے. تانوں بیل گدا مبارک ہوئے، سانو حسین دا نانا مبارک ہوئے. ہولی ہولی آکھو سبحان اللہ. اپنی اپنی پسند ہے. تانوں بیل گدا مبارک ہوئے. ہن دو بندے ویکھو نا نماز پہ پڑھ دے نے. اے بندہ نماز پڑھدا ہوندا ہے، نماز میں نبی کا خیال آ جائے بیل گدے سے زیادہ برا ہے، نماز ٹوٹ جاندی ہے. اے آندا میری اونی دیر تک ہوندی ہوئی نہیں جنی دیر تک حضور دا خیال نہ آ جائے. ساڈی نماز اونی دیر تک ہوندی ہوئی، بولو بولو، اونی دیر تک نماز ہوندی ہوئی نہیں جنی دیر تک حضور دا خیال نہ آ جائے. سانو تے جڑی نماز وچ خیال آوے نا ساڈی نماز ہوندی ہوئی ہووے. او نماز نماز ہی نہیں جدے وچ حضور دا خیال. بیٹا چپ کر کے بیٹھو. او نماز نماز ہی نہیں جدے وچ حضور دا خیال نہیں. سانو تو خیال آ جاون تے ساڈیاں موجاں سیانیاں کیا کرم کیا تیری یاد نے مجھے ستایا نماز میں. کیا کرم کیا تیری یاد نے مجھے ستایا نماز میں. میرے وہ بھی سجدے ادا ہوئے جو قضا ہوئے تھے نماز میں. آکھو سبحان اللہ. میرے وہ بھی سجدے ادا ہوئے، ہاں میرے وہ بھی سجدے ادا ہوئے جو قضا ہوئے تھے نماز میں. کیا کرم کیا تیری یاد نے مجھے ستایا نماز میں. توجہ چاہنا. سبحان اللہ، زندہ باد، سبحان اللہ، ماشاءاللہ. حضرات توجہ چاہنا. لوکاں نے آج اپنی کتاباں چ لکھیا نماز میں نبی کا خیال بیل گدے سے زیادہ برا ہے. میں کہ ملا جی مسیتاں بنانیاں چھڈو، نمازاں پڑھنیاں چھڈو، یا کھوتے چاریا کرو تے یا اتے بویا کرو. کتاب وچ جو لکھیا نے کہ بیل گدے نالوں نبی دا خیال برا. تہاڈا نبی نال کی تعلق ہے؟ نبی نال تعلق تے عاشقاں دا ہے، جنہاں دے اندر بھی نبی ہے جنہاں دے باہر بھی نبی ہے. ہوں دیکھو نا دو بندے نماز، ایک بندہ آندا نبی دا خیال بیل کتنا زیادہ برا، دوجا آندا میری اونی دیر تک ہوندی نہیں، نبی دی نموس تے حملہ ہو گیا ہے. ہن نبی نو انہاں دوواں بندیاں چ ایک دی ضرورت ہے، کلمہ دوویں پڑھدے نے، نبی نو ایک دی ضرورت ہے، نموس تے حملہ ہو گیا، دفاع چاہیے. نبی نے کرم اودے تے کرنا نا جدیاں خیالاں وچ مصطفیٰ رہیا ہونا ہے. تو تسی پوری دنیا تے ویکھ لو اج تک جدوں نبی دی نموس تے حملہ ہویا ہے
کسی بےمان دی جان نہیں لئی گئی. جدوں بھی جان دین دی واری آئی ہے نبی دے عاشق یا رسول اللہ دے نعرے لان والے اپنی جاناں مصطفیٰ تو قربان ہیں. غازی علم دین ویکھ لو تے او بھی سنی, غازی عبد القیوم ویکھ لو تے او بھی سنی, غازی شیر دل مجاہد دیکھ لو تے او بھی سنی, غازی عامر چیمہ ویکھو تے او بھی سنی. کدوں ماواں روز ممتاز قادری ورگے جمدیاں نے, ممتاز قادری ویکھ لو تے او بھی سنی ہے. اللہ اکبر کبیرہ. اے تے بحث کراں بڑا طویل وقت ہو جانا ہے, لیکن توجہ چاہنا موضوع اپنا پورا کرنا چاہنا. حضرت امام الانبیاء جناب محمد مصطفیٰ حضور نے مصلا دیتا ہے اپنی ذاخری حیات طیبہ دے اندر صدیق اکبر نو. اج کئیاں ذاکراں رولا پایا جی صدیق اکبر مصلا کھوتا ہے. میں کہا حضور نے آپ دیتا ہے, حضور نے آپ عطا کیا ہے. یہ اتباس کراں بڑا طویل وقت ہو جانا ہے, لیکن توجہ چاہنا. وقت گزردا گیا. نبی علیہ السلام نے ایک دن فرمایا عائشہ جی آقا حکم ہوئے. فرمایا عائشہ میں تانوں چند دینار دیتے سن. جی یا رسول اللہ. ایک روایت دے اندر ہوندا 6 دینار, ایک روایت دے اندر ہوندا 9 دینار. عائشہ او دینار لے کے آؤ. اما عائشہ صدیقہ دینار لے کے آئیاں, حضور دے ہتھاں تے رکھ دیتے. میرے نبی علیہ السلام نے فرمایا اے عائشہ علی نو بلوا لو. ام المومنین میری تے تیری ماں اما عائشہ صدیقہ. اگلے دن نہ میں شکرگڑھ تقریر کی تھی, اوتھے میں کہ اما عائشہ صدیقہ کل مسلمانہ دی ماں ام المومنین ہے. تقریر کر کے باہر نکلے ایک بندہ ملیا, انہیں ہاتھ تے کڑا پایا سی. مینوں آندا ہے مولوی صاحب تقریر تو ٹھیک کیتی ہے, لیکن آ جڑی ایک مائی دا ذکر کیتا جے سارے مسلمانہ دی ماں ہے. میں کہا اما عائشہ صدیقہ آندا ہو. میں کہا سارے مومنہ دی ماں ہے. آندا ممی مومنہ میری نہیں. میں کہا نہیں تے نہ صحیح, اسی کیڑا لڑن آئے ہیں, نہیں تے نہ صحیح. آندا اے کی. میں کہ اللہ نے کدوں آکھیا نبی دیاں بیویاں کافراں دیاں ماواں نے. اللہ نے کدوں آکھیا نبی دیاں بیویاں منافقاں دیاں ماواں نے. اللہ نے کدوں آکھیا نبی دیاں بیویاں مرتداں دیاں ماواں نے. اللہ نے کدوں آکھیا نبی دیاں بیویاں مشرکاں دیاں ماواں نے. میں کہ رب تے آندے نبی دیاں بیویاں صرف مسلماناں دیاں ماواں نے. نبی دیاں بیویاں صرف مسلمانہ دیاں ماواں نے, صرف مسلمانہ دیاں ماواں نے. ہن جیدا ایمان چگ کرنا ہووے او دے کول اما عائشہ صدیقہ دا ذکر کر لیا کرو, تانوں آپ ہی پتہ لگ جائے گا کافر کون ہے عاشق کون ہے. اللہ اکبر. اے دے تے باس کرا علیحدہ موضوع ہے, لیکن توجہ جانا مسلمانوں. اما عائشہ صدیقہ پیغام گلیا, حضرت علی المرتضی تشریف لائے, حضور دی بارگاہ وچ حاضر ہوئے. میرے نبی علیہ السلام نے فرمایا اے علی جی آقا, فرمایا علی دینار لے جاؤ, کسی غریب یتیم مسکین ضرورت مند بیوہ عورت نو دے دیو. علی پاک دینار لے. اللہ اکبر. انجمن گدایا لے رسول دے مجاہد دی دعوت اس مسجد اندر, خوبصورت مسجد اندر جمع ہون والے توجہ چاہنا. علی پاک دینار لے کے جان لگے. نبی علیہ السلام نے فرمایا اے علی پتہ ہی میں دینار کیوں دے چلیا, سونیا کیوں دے چلیا. میرے نبی نے فرمایا علی ساڈا وقت قریب ہے, ان قریب اسی جان لیا. جدوں میں اپنے رب دی بارگاہ چ پہنچا, مینوں میرا رب فرمائے اے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم پیچھے کی چھڑ کے آئے ہو. میں آقا مولا ایک تیرا قرآن چھڑ کے آیا, دوجا محمد اپنی آل چھڑ کے آیا. ایک تیرا قرآن چھڑ کے آیا, دوجا محمد اپنی آل چھڑ کے آیا. تائیں تے سی گلی گلی اس قرآن دی مسلمانوں ہدایت حاصل کر دیا آیا. آل رسول دی گدائی کر کے آنے ابے عظمت آل نبی بھول نہ جانا لوگوں, عظمت آل نبی بھول نہ جانا. اللہ اکبر کبیرہ. علی پاک دینار دے گئے, واپس آئے, چند کڑیاں سرکار دی بارگاہ وچ پھر چلے گئے. اللہ فرمایا
جبریل جی رب جلیل حکم ہوئے فرمایا جا میرے محبوب دی پہلا مرضی پوچھ کے آ. ربیع النور دا مہینہ تاریخ اندر اختلاف ہے 2 5 7 9 12 15 19 21 29 وصال دیا تاریخاں چ اختلاف ہے. جب میرے محبوب دی مرضی پوچھ کے آ. تسی دسو کسی نو پہلا پوچھیا جاندا ہے؟ ہائے جبریل آیا انہیں آ کے پوچھیا حضور رب پیا فرماندا ہے میرے محبوب دی مرضی پوچھ کے آؤ دنیا پسند کر دینے یا آخرت. میرے نبی نے فرمایا اے جبریل سانو وصال والی زندگی بڑی پسند ہے. وصال چونکہ وصل چو نکلی ہے اے دا معنی ملاقات. سانو ملاقات والی زندگی بڑی پسند ہے. جبریل نے اللہ دے حضور عرض کر دیتا. اللہ فرمایا جبریل اسرائیل کا جائے پر ڈائریکٹ اندر نہ جائے دروازے تے کھلوے اجازت ملے تے اندر جائے وگرنہ اندر داخل نہ ہوئے. موسیٰ دی واری آئی تے فرمایا جا جان لے آیا. محبوب دی واری آئی تے سارے ادب طور طریقے سلیقے کھلونا کنجے گل کنج کرنی ہے سارا کچھ اج سکھایا جا رہا ہے. محبوب جو ہویا ہے سکھایا جا رہا ہے. ہائے ہائے حضرات اسرائیل آیا دروازے تے اندروں ایک آواز آئی کون ہے؟ میں عربی ہاں حضور نال ملاقات کرنی ہے. اندروں سجدہ کائنات فرماندیاں نے مینوں پتہ تو جڑا بھی ہے پھر سونا آرام پیا کردا ہے کسی دی جرت اینو روکے کسی دی جرت ہے اینو واپس ٹورے پھر حضور آرام پہ کر دینے ٹر گیا. 24 گھنٹے گزار کے پھر آیا. ایتھے مولوی ایڈی لمبی داڑھی تے آندا نبی میرے ورگا میں نبی ورگا. میں کہا کمینیا تیرے بوے تے اسرائیل آئے منٹ نہیں سکنٹ بھی نہیں. سکنٹ بھی بڑی چیز ہے تینوں لٹائے تے چلا جائے. اے بارگاہ مصطفیٰ ہے جتھے کئی دن پھیرے پہ ماردا ہے کئی دن پھیرے پہ مار. دوسرے دن آیا کون ہے؟ میں عربی ہاں حضور نو ملنا. پھر سونا آرام پیا کردا اگو آندا چنگا ہو گیا اجازت نہیں ملی. چنگا ہویا اسرائیل کی آندا چنگا ہو گیا اجازت نہیں ملی. واپس تو ادو جانے جدو حضور نل گل بات ہونی ہے. چلو اونی دیر مدینے دیاں گلیاں چ پھرن دا بہانہ مل گیا. اس واسطے میرے پیر سید نصیر الدین نصیر گولڑوی چراغے گولڑا چشمو چراغے گولڑا پیر نصیر ملت شاعر ہفت زباں وارث علوم مہر علی حضرت پیر نصیر الدین نصیر نے آکھی ہے صرف انساناں دی لو مدینے نہیں فرشتیاں دی لو مدینے چرند پرندی لو مدینے. اس واسطے میرے پیر نصیر ملت آندے نے لو مدینے کی تجل لے سے لگائے ہوئے ہیں لو مدینے کی لو مدینے کی تو چلنے سے لگائے ہوئے ہیں دل کو ہمت لائے انوار بنائے. دوسرے دن پھر واپس ٹر گیا. تیسرے دن زہرا پاک نے پوچھا کون ہے؟ آندا میں عربی ہاں حضور نال ملاقات کرنی ہے. اچھا اینو کی لوڑ سی آ کے کہن دی کہ میں عربی ہاں؟ عربی ہے عربی دا لفظ اے دا معنی ہے میں پینڈو ہاں. کی معنی ہے؟ پینڈو. عربی دا معنی پینڈو. آندا بوا کھڑکاندا میں پینڈو ہاں میں پینڈو ہاں. اینو کی لوڑ سی آ کے کہن دی میں پینڈو ہاں. آندا کہ موسیٰ علیہ السلام کول پن پوچھیاں ٹر گیا.
موسا کول بن پوچھیا گیا تے تھپڑ پیا اے بارگاہ تے موسا نالوں بھی بڑی اچھی ہے. جنہوں نہیں سمجھ آئی نہ بولے، جنہوں آئی آکے سبحان اللہ. اگے موسیٰ کل بن پوچھیا گیا تھپڑ پیا تے ڈیلا نکل گیا. اے بارگاہ موسیٰ نال بھی بڑی اچھی ہے. ہن جے مینوں کسے نے پوچھیا اے دروازہ نہیں سی کھٹکھٹانا، میں آکھاں گا میں تے پینڈو ہاں، مینوں کی پتہ ہووے کیڑا کھڑکانا سی کیڑا نہیں سی کھٹکھٹا. اللہ اکبر کبیرہ. میں تے پینڈو ہاں، مینوں کی پتا ہووے. ایسے مقام تے میرے پیر آلہ حضرت گولڑوی پیر مہر علی شاہ رحمت الرحمان نے بڑے کمال دی ترجمانی کیتی ہے. میرے پیر آلہ حضرت گولڑوی فرماندے نے کوئی مثل نہیں ڈھول دی، ہاں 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 کوئی مثل نہیں ڈھولن دی، کوئی مثل نہیں ڈھولن دی. چپ کر مغیر علی ایتھے جا نہیں بولن دی، ایتھے جا نہیں. تسی سارے مل کے پڑھو تے بڑا لطف آئے گا. چپ کر مغیر علی ایتھے جا نہیں دی، ایتھے جا نہیں بولن دی، ایتھے جا نہیں بولن دی، بولن دی ایتھے جا نہیں بولن دی، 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 ایتھے جا نہیں بولن دی. کوئی مثل نہیں ڈھولن دی. چپ کر مغیر علی ایتھے جا نہیں بولن دی، ایتھے جا نہیں بولن دی، ایتھے جا نہیں بولن دی. تسی تھک گئے ہو، میں ایتھے اینڈ کر دینا. ادو اگلی گل پھر کدی آواں گے تانوں سناواں گے کیونکہ تسی تھک گئے ہو. میں چپ کیتے بندیاں نو تقریر سناندا ہی نہیں. خطابت میں کرن والا نہیں، میں تے صرف علماء فضلاء دے پیراں دیاں جُتیاں چکن والا ایک ادنا جا خادم ہاں. البتہ رہی گل لفظاں دی تے انہاں نو پڑھن دی تے انہاں تے زور لان دی، اے میرے مرشد دی نگاہ دا کمال ہے. میں گولڑے دا لنگر کھان والا ہاں، گلی گلی بازار بازار نبی دے دین دا ہوکا دین والا. تے تسی اگر میرے نال پڑھنا چاہندے ہو تے پھر اگلی گل تانوں سناواں لگی تے نیڑے وے انج. تے جے تسی نہیں پڑھنا چاہندے تے پھر ایتھے ہی اینڈ ہے. تھک تسی انج گئے ہو ماشاءاللہ. کوئی مثل نہیں ڈولن دی، کوئی مثل دی، کوئی مثل نہیں، کوئی مثل نہیں ڈولن. ہاں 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 کوئی مثل نہیں ڈولن دی، کوئی مثل کوئی مثل نہیں دی. چپ کر مغیر علی ایتھے جا نہیں بولن دی، ایتھے جا نہیں. لو میں تواڈے نال ایک نقطہ تانوں دس ہی جاواں. اے
خطیب ویسے بیان نہیں کرتے لیکن میں تواڈے اس واسطے دسن لگا تسی داتا دی نگری دے لوگ ہو چنگے لوگ ہو تواڈے تے ہاتھ چومیے تے تاں وی برکت ہے چونکہ تسی میرے داتا دے شہر دے لوگ ہو اے جدوں ٹھول وجدا نا ٹھول تے جدوں او دا کھڑاک بندے دے اندر جاندا ہے نا بندے دے اندر کو ہلدی ہے چیز کہ نہیں بھائی واقعی بھائی کسے ماریا ہے ٹھول ماریا ہے ہن ایتھے گل ٹھول دی نہیں ایتھے گل ہے ایمان دی ہے ہن جدوں بندہ پڑھے نا ڈھولن دی ہے ادو بندے دے اندروں لفظ ڈھولن انج نکلنا چاہیے پتہ لگے کدا کدا ایمان پیا کھڑکدا ہے تے نبی دے عشق وچ پیا مچلدا ہے کوئی مثل نہیں دی کوئی مثل نہیں چپ کر میں غیر علی اتھے جا نہیں ہوں بولن دی اتھے جا نہیں ہوں ندی اتھے جا نہیں ہوں. تیسرے دن اسرائیل آیا زہرا پاک نے پوچھا کون ہے آندا میں عربی ہاں. حضور نے فرمایا زہرا دروازے تے حضور 2 دن والا عربی ہے. میرے نبی نے فرمایا اے زہرا اے عربی نہیں اے تے ملک الموت فرشتہ ہے. زہرا پاک آندیاں نے سونیا اے تے میں بھی جاننی ہووے تواڈی بیٹی تے جان نہ سکے دروازے تے کون آیا ہے. حضور تے ممی جاننی عربی نے ملک الموت ہے. فرمایا زہرا اے پتہ ہی اندر کیوں نہیں پیا ہوندا سونیا کیوں نہیں ہوندا اے زہرا ایک تے میری نبوت دا حیا پیا کردا ہے دوجا تیرے پردے دا حیا پیا کردا ہے. زہرا تیرے پردے دا حیا پیا کردا ہے. زہرا تسی پردے چ ہو جاؤ. زہرا پاک کہندیاں نے یا رسول اللہ یا حبیب اللہ میں جدائی نہیں برداشت کر سکتی. میرے نبی نے فرمایا اے زہرا تو تے صابر ہے شاکر ہے. زہرا پاک حضور دے قریب ہوئیاں نبی دے ہتھاں نو بوسا قدماں نو بوسا. نبی فرمایا زہرا قریب آؤ قریب ہوئیاں. نبی نے سر دے بوسا دیتا. میرے نبی نے فرمایا اے زہرا مینوں تیرے سر وچوں جنت دیاں خوشبوواں دے ہلے پے آوندے نے. زہرا پاک تسی پردے چ ہو جاؤ. سیدہ طیبہ طاہرہ زاہدہ عابدہ فاضلہ ساجدہ عالمہ معلمہ شاہدہ شاکرہ نیرہ صدیقہ عتیقہ حافظہ قاریہ نور نظر مصطفیٰ سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا پردے چ چلیاں گئیاں. حضور فرمایا اسرائیل داخل ہو اندر آ جا. اسرائیل حضور دی بارگاہ چ آیا. میرے نبی نے فرمایا اسرائیل مینوں پتا ہے تو کدھر آیا ذرا رک مینوں اے دس جدوں تو میرے گناہگار امتی دی جان کڈنا اونوں کنی کو تکلیف دینا. آندا سونیا گناہگار دے جسم چ میخاں ٹھوکنا
پھر او دی جان کڈنا اینی گل اسرائیل نے کی تھی نبی پاک دی اکھاں چوں آنسو نکل آئے میرے نبی نے فرمایا اسرائیل جڑا اس تو زیادہ گناہگار ہوئے حضور میخاں ٹھوک کے اتے پہاڑاں دا وزن ڈالنا پھر او دی روح کڈنا میرے نبی دی اکھاں چوں آنسو انج پہ نکلنے جویں ساون دیاں بارش دیاں کنیاں لتھیاں ہون میرے نبی نے فرمایا او اسرائیل اج جنی تکلیف دینی آ میں محمد نو دے لے پر میرے امتیاں نو تکلیف نہ دیا کر میرے غلاماں نو تکلیف نہ دیا کر آندا حضور میں کون نہ تانوں تکلیف دین والا حضور نے فرمایا پھر اللہ دے حکم دی تکمیل کر لے روح محمد صلی اللہ علیہ وآلہ وسلم لیت لے کے چلا گیا 3 دن تک وجود مقدس حجرہ عائشہ چریا 10 سیابہ کر کے اندر آئے اکھاں جام سو ہاتھ بن کی ادب دے نال سرکار دے درود و سلام پڑھ دے رہے تیسرا دن نبی علیہ السلام دی لغت تیار ہو گئی وجود مقدس لغت اندر اتار دیتا گیا مزار پرانوار بن گیا درد دی داستان میں بیان نہیں کر سکتا زہرا پاک دا درد حسنین کریمین دا درد اصحاب رسول خلفائے راشدین دا درد میرے پاس دی بات نہیں تیسرا دن مزار بن گیا اسرائیل روح محمد لے کے پھر دا پیا کدی مشرق جاندہ ہے کدی مغرب جاندہ ہے کدی شمال جاندہ ہے کدی جنوب جاندہ ہے کدی زمینہ دیا تیوہ کدی آسمانہ دیا بلندیاں کدی عالم ارواح دے کونے رب نے فرمایا اسرائیل روح محمد رکھ جا کیوں نہیں اللہ کتھے رکھا روح دی شیان شان جگہ ہی نہیں پہ مل دی فرمایا اسرائیل قیامت یا دیوارہ تک بھی پھردہ رہے تین روح رکھن دا مقام نہیں لبنا شیان شان جگہ نہیں لبنی اللہ کتھے رکھا فرمایا جتو کٹ کے لیاں دیا او تھئی واپس نہ